جیڑا بندہ ماہ رمضان مبارک دے مہینے دے وچ نماز پڑھے مسجد آئے انہوں مینا نہیں مارنا، تانا نہیں مارنا، انہوں روکنا نہیں، انہوں آکھنا نہیں وڈیا نمازیا سارا سال دے نماز نہیں پڑھی تے ہن ماہ رمضان آ گیا تے تو نماز بھی پڑھنی شروع کر دیتی اور روزے بھی رکھنے شروع کر دیتے ہیں۔ شیخ سعدی شیرازی رحمۃ اللہ فرماندے نے، آپ فرماندے نے او شخص نو بلکہ ہور قریب کرو، انہوں کہو کہ تو بڑا سونا لگنا مسجد چاہندا، بڑا خوبصورت لگنا وا، تیرے چہرے تے نور آ گیا وے، تیرے چہرے تے نور آ گیا وے، تیرے چلن دی جڑی ٹور چال ہے وہ جناب والا وکھری ہو گئی ہے۔ جدو تو مسجد والا آنا میں بڑا سونا لگنا میں، جدو تینوں روزے دی حالت ویکھیدا تیرے چہرے تے جڑا سانو نور نظر آندا وہ پورا سال نظر نہیں آندا۔ فرمایا تواڈیاں انیاں گلاں کرن دے نال او دے دل تے گل اثر کر جاوے گی، او زندگی دی کدی نماز چھڈے گا نہیں۔ تہاڈا انہیں کہن نال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث ہے، آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا، آقا حدیث مبارکہ فرمایا جنازے نہ ٹرو نا میت گناہگار بھی ہوئے جہنمی بھی ہوئے، میرے آقا فرماندے نے اودیاں تعریفاں کریا کرو، اودیے مرن والے دیاں اور تعریفاں کریا کرو۔ اگر 4 بندے نے تے 4 کرن، اگر 10 بندے نے تے 10 بندے تعریفاں کر۔ فرمایا جے 20 30 40 50 60 70 100 بندہ، اگر 100 بندہ میت دی تعریف کرے گا تے فرشتے اللہ دی بارگاہ چ جا کے عرض کریں گے یا اللہ میت تے بڑی گناہگار ہے، میت تے بہت گناہگار ہے، تے یا اللہ پر جڑے اودے پیچھے پیچھے جنازہ پڑھنے واسطے آ رہے سن ٹرے دے، یا اللہ اودیاں تعریفاں ہی بڑیاں کردے سن، یا اللہ اودیاں صفتاں بڑیاں کردے سن۔ اللہ پوچھے گا فرشتے نو کیڑیاں تعریفاں کردے سن؟ یا اللہ کہندے سے یہ چنگا ہی بڑا ہے، یہ تے ہے بڑا چنگا سی، یہ تے بڑا نیک سی، یہ تے بڑا جناب والا سخی سی، یہ تے بڑی سخاوت کردا سی۔ اللہ خوش ہوئے گا، مسکرائے گا۔ فرمایا اچھا یہ بندے میرے، یہ بندے میرے تے صفتاں بھی میریاں۔ فرمایا او دے عیباں تے پردہ پا رہے سن، او دے عیباں تے پردہ پا رہے سن۔ اللہ فرمائے گا، اللہ خوش ہو جائے گا، فرمایا میرے بندے تے صفتاں میریاں انہاں دے اندر، فرمایا جاؤ انہاں دی شہادت دی وجہ تو میں دی بخشش کی۔